وارث شاہ اجاڑ کے وسدیاں نوں، آپ خیر دے نال فیر وسیے کیوں؟ زندگی دے وچ کدے وی کسے دا وسدا اجاڑیے نا، نہیں وس سکدا۔ فیر اپنا وی وسیب نہیں ہوندا۔ نہیں ہوندا۔ ایہہ زندگی چ کدے نہیں سوچنا وی کسے دا نقصان کر کے، کسے دا اجاڑیے کسے کوئی اجاڑ کے، فیر جے بندہ کہوے وی میں سکھ نال رہ لواں، نہیں رہندا۔ اس طرح نہیں رہ ہوندا۔ نہیں رہندا، نہیں۔ ایہہ خدا دا نظام آ، بندیاں نوں بھل ہوندی آ، نہیں، گل ہی کوئی نہیں۔ لیکن ایہہ ایتھے فیر چیک کر لو، جیہنوں کوئی بھل آ، ایہہ دیکھ لوے۔ دیکھ لوے کر کے، کدے وی نہیں ہوندا۔ تے اللہ دی ذات توں معافی منگنی چاہیدی اے، ہو سکے تاں کسے دا وسانا چاہیدا، اجاڑنا نہیں چاہیدا۔ گل آ تے معاملات خراب ہو جاندے۔ معاملات کی، بیڑی بہہ جاندی اے، جیویں کسے نال۔